فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اے موت دا پیغام اے دے واسطے تیاری کرنی چاہیے، اور میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سب تو زیادہ عقل مند او بندہ کہ جیڑا اپنی موت نو یاد رکھدا ہے، اپنی موت دا فکر کردا ہے، اپنی موت نو ہمیشہ یاد کردا، اپنی قبر نو یاد کردا، اپنی قبر اندر او اندھیر کوٹھریاں جیڑیاں نے انہاں نو یاد کردا ہے۔ اس واسطے میرے ویر میرے بھائی آؤ نا اسی ایک فکر لے کے جائیے، اسی نماز 5 وقت دی ادا کریے، اسی مسکیناں یتیماں دے نال تعاون کریے، اسی بڑیاں دا ادب کریے تے چھوٹیاں نال شفقت کریے، اس طرح دی زندگی بسر کر کے جائیں گا۔ اور جدو موت آئے گی نا نیک بندے نو جدو موت آئے گی تے بڑا زبردست قسم دا پیغام جیڑا اللہ اس بندے نو عطا فرماندے نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ موت و حیات دی کشمکش دے اندر، اور جیڑا نیک بندہ نا جدو موت و حیات دی کشمکش اندر ہوئے گا تے انج کر کے اللہ دے فرشتے اس بندے دے کول آن گے، آ کے بہ جان گے، اے بندہ گھبران ڈیا ڈرن ڈیا غیر انسانی مخلوق دے کے اے پریشان ہو گیا تے فرشتے نا بڑیاں خوبصورت شکلہ بنا کے آئے اس نمازی بندے کول، اے تبلیغ کرن والا تے تبلیغ سنن والا، روزے رکھن والا، نمازاں پڑھن والا، نیکیاں کرن والا، اور جدو اللہ دے فرشتے اے دے کول آن گے روح قبض کرن واسطے تے نیک بندے نو ایک ایسا پیغام دیتا ہے، ایسی خوشخبری دیتی ہے نا اللہ اور خوشخبری کیڑی ہے، فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ، کہو سبحان اللہ۔ اللہ ایک خوشخبری سانو سارے انو اللہ عطا فرمائے، اور مرنا تے ہے یہ کیڑا کوئی ایتھے ہمیشہ بہ رہنا، فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے آندے نے اے نفس مطمئنہ، اے چل ہاں اللہ دے دربار اندر، تیری روح اطمینان والی ہے، اللہ دے راہ چل، او دے دربار اندر چل، راضیۃ مرضیہ، اللہ تیرے تے راضی ہو چکا تے تو اللہ تے راضی ہو جا۔ یہ ایویں پیغام نہیں ملنا۔ اور دوستو نماز پڑھاں گے، پابندی کران گے، روزے رکھاں گے، نیکی دے میدان دے اندر اگر اسی آواں گے، اپنے والدین دا ادب کران گے، انہاں دا حکم مناں گے، انہاں دے پیر دھو کے پیواں گے، تے پھر جدو موت آئے گی تے پیغام آئے گا راضیۃ مرضیہ فادخلی فی عبادی، اور چل ہاں اللہ دے نیک بندیاں دی صف اندر شامل ہو جا، وادخلی جنتی۔ اللہ دی جنت تیرے واسطے تیار ہو گئی ہے، نیک
بندے نو موت بعد چوں آئے گی تے جنت دا پیغام پہلے ہی مل جائے گا۔